کہ جنگل دے وچ سنیم جو وڈا چیتا آیا ودے وڈا شیر آیا ودے سہی ایمیں منٹج بندے کو چیر پھاڑ رکھے دے میں جو تیرا نوکر ہاں کوئی وظیفہ نبی رسیندہ پڑھدا بنیا آئی بنیے شیر تمہیں کچھ نہ آکھے سبحان اللہ علی سہی مسکین فرمانے یار والا تکلیفہ کیا کرے سے وظیفے کیا پڑھ سے اے میری انگوٹھی مبارک چاہی بنیا آئی بنیے شیر تا دکھاویں چاہتے کچھ کا نہ آکھے سبحان اللہ علی دا دیوانہ آکھیں دے چیرے ویلے میں جنگالے قدم ٹکائیے شیر دی میرے اتے دید پئیے حملے کرن کیتے جو تیاری بنائیے جتنا دھوکڑی ہوں لئیے میں ان کو علی دی مندری دکھائیے ان دی اتھائی بریک لگ گئیے فرمائنے یا تا حملہ پیا کریں دا جتنا علی دی مندری دکھائیے وال پوچھ کھڑا لڑیں دا اسمان دے منہ پیا کریں دا اپنی بولی وچ کوئی عرض کھڑا سنیں دا جڑا ولیا غلام حال کھتا ولی دا امام فرمانے دس و دیوانہ دیو جو صحیح حال تڑے ادے مٹھالی جڑا میں جنگل قدم ٹکائیے شیر دی میرے اتے دید پئیے حملے کرن کتے ہوں دھوکڑی لئیے میں جو تیری مندری دکھائیے ان دی بریک لگ گئیے سیاں یا تا حملہ پیا کریں دا یا وال پوچھ کھڑا لڑیں دا سہی گرجدار آواز پیا کٹھیں دا پتہ نہیں اپنی بولی کیا پیا کھیں دا فرمانے تے کو پتہ کہنی علی کو سارا علم سبحان اللہ نبی سہی رنگے ہوئے علی رلے تا کہنا ہے نا صحیح اے میں نہیں آدھا جو علی رلے ہاں لیکن قسم رب دی سارا رستہ علی دے علم علی آکھ دے تلے ہاں فرمائنے جڑا مدنی علم پڑھا گے میں کو ساری کائنات دا علم دیوا گے فرمائنے تے کو پتہ کہنی میں علی کو تا پتہ ہے سہی تو ہاں دسو کیا پیا کھیندا فرمائنے جڑا رخ اتے پیا کریندہ اپنی بولی اچ رب نال کھڑا لیندہ آدھا کھڑے میڈا ربا آج کنو بعد ای جنگل چمبڑ کی ترہن حرامی اتھو لنگ دینا علی دے سچے غلام نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ شان اولیاء علماء حق اہل سنت نبی سونے دے رنگے ہوئے علی بڑی شان دا مالک حضور علیہ السلام دے رنگے ہوئے سیدہ پاک بی بی عائشہ تو صدیقہ آپا کل مومنین دی اممہ سین فرمین دیئے ایک واری میں نیٹھوم جو میرا ابا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمائنے عادت نیٹھومو نہیں دی جیڑا صحابی آوے خدمت کریں دے ہن لیکن ہر ویلے چہرہ علی دا تکے دے ہن سبحان اللہ کہ کون کرانا یہ روایت حضور سیدی گھر والی ہے ام المومنین سیدہ عائشہ فرمائنے میں ایک دفعہ عرض کی تو مٹھا با عجب رنگ ڈٹھے میں جیڑے نبی دے دیوانے ہم دینا انہیں کو روٹیاں بھی کھویں دی پانی بھی پلیں دی خدمتی کریں دی حال حوالی وڈیں دی لیکن جائیں ویلے دیکھا چہرہ ہر ویلے علی دا کیوں تکیں دی سبحان اللہ آنکھیں میرا ابا آنکھیں بی بی ایمیں نمی تکیں دا میرے مدنی کریم فرمین دن النظرو الى وجہ علی عبادتن فرمائنے لوگو کعبے دا طواف کرانی عبادت قرآن دا پڑھانی عبادت نماز ادا کرانی عبادت علی دا چہرہ تکانی عبادت میں جو علی دا چہرہ تکیں دا اپنے رب دی عبادت بیٹھا کریں دا صحابہ اکھوں نے ہاں یا رسول اللہ علی دا چہرہ دیکھن دا عبادت ہے صحیح میں بے خبری اچ بیٹھوں
علی سہی میں لنگھن تے ہون چہرہ تہا اوڑے تے اسا کانڈ ڈٹھی انعام تا نہ ملیا فرمائنے نانا ان نظرو الہ علی عبادتن فرمائنے علی سر کنولا پیرے تک علی دا دیکھن عبادت ہے سبحان اللہ ولا ہون پچھو نہ سہیوں تا خوش قسمت ہیں جنہیں علی دا چہرہ ڈٹھا وہی خوش قسمت ہیں جنہیں علی دے قدم ڈٹھے جنہیں علی دے ہاتھ ڈٹھے جنہیں علی دی کانڈ ڈٹھی اسان تا 1400 سال بعد آوانا لے اسا کو تا کچھ نہ ملیا فرمائنے مجھے نہ تھی وہ میں محمد دا فرمانے منے سے اوہو جیدہ کامل ایمانے ذکرو علی عبادت علی دا چہرہ تکاری عبادت میاد علی دا ذکر کرنی عبادت مسلمانوں تو خوش قسمت دے آج ذکر علی دا بیٹھے سن دو ایمیں آنکھو عبادت رب دی بیٹھے کرے تو علی سیدی شان دا مالک حضور سیند رنگے ہوئے ایک دفعہ کہیں حضرت علی سیند پتہ لگا علی سیند کو جو کہیں نبی سیند علم دے بارے غلط گال کی تیئے آپ جلال ممبر تے چڑھیں فرمائنے لوگوں میرے نبی سیند علم دے بارے غلط گال ہی نہ کیتا کرو وہ تو ہتا دو نبی کو کوئی علم کائیں نہیں نبی دے صدقے علی کنو پوچھو زمین جنگال ہی پوچھو دے سے ساں آسمان جنگال ہی پوچھو دے سے ساں سبحان اللہ ایمان اللہ کھاں دعوت وہ کر سکتے جرا زمین اسمان دی ٹھیکڑا ہوئے نا سی سیرتا لوڑو چاچلو سبحان اللہ نبی کریں دے نبی سونے دے رنگے ہوئے میں یہ کہا کہنا جو یار اس سیر بھی اللہ سے دیتی نعمت ہے اس زبانی اللہ سے دیتی نعمت ہے لیکن آج پکائی وانا اللہ سے سیر دیتے اپنے آگوں چھکا منڈی خاطر زبان دیتی ہے سیار دے ذکر علام دی خاطر حضرت علی سے فرمائے میرے نبی دے علم دے بارے غلط گال ہی کر دو اوے پچھو میں علی کنو زمین جنگال ہی پچھو تدہ سے ساں آسمان جنگال ہی پچھو تدہ سے ساں حضرت جبریل علیہ السلام انسانی شکالے بشری لباس پاتے سامین اکھنے مٹھالی تین دعویٰ کیتے جو میں کنو زمین جنگال ہی پچھو تدہ سے ساں آسمان جنگال ہی پچھو تدہ سے ساں سونا میں کوئے دسو ہاں جو جبریل ہی وقت کی تھائیں آپ آنکھ بند فرمائیے آنکھ کھولیے ول بند فرمائیے ول آنکھ کھولیے ول آنکھ کھول دے فرمانے وہ جبریل تو آئی پوچھ دائی تو کھڑی جبریل مسکیا کہ ہاں سونا کی میں پتہ لگی جو میں جبریل ہاں فرمائنے جڑا پہلے باری میں آنکھ بند فرمائیے میں ست آسمان ڈٹھم صدرہ والا مکان ڈٹھم جڑا میں تریچھے باری آنکھ بند فرمائیے میں 7 زمینہ ڈٹھم تحت سرا ڈٹھم جڑا اٹھ جبریل کہنا میں کہ ای ہوتا ہے جرا سوال کریں دا کھڑے میرے مدنی کریم درنگے ہوئے اوہ علی حضور سے فرمائے میں کنندر کرا آدھے جرے ویلے حضور کو جھولیے چھواتے تے والا میں آکھیں جو ہونتا نماز ویندی ہے قرآن آکھے علی مجھا کیوں تھین دی او قرآن چکین بھی پڑھا میں یوتے الرسول فقد عطا اللہ او جڑی تات مصطفیٰ دی ایہائی تات خود خدا دی علیہ ہن سارے وہم بھلا بے سارے فکر دل تو مٹا بے چھکتے بھاکل مٹھے محمد کو پا بے پر میں نے بھاکل پئی بیٹھا زیارت کرانڈے اکھی گراج کرائی بیٹھا پر میں نے جتنی حضور دا چہرہ دے دا دل ٹھر دے اکھی ٹھر دے نہ دل رج دیئے نہ اکھ رج دیئے ایمان نہ لکھا ہر شایدہ رج وین دیئے ہی اکھن پوچھو ہاں محبوب کے چہرے دیکھن کنو رج دیئے بھلا حضرت بابا بھلے شاہ سے فرمین دینا علم کنو علماء نی رج دے تے فقر نی رج دے حالو رایت کنو بادشاہ نی رج دے تے فقر نی رج دے حالو وہن کنو دریا نی رج دے درخت نی رج دے ڈالو بلیا ہر کوئی رج وے دے دو نین نی رج
میں مدنی دا چہرہ تکیندا بیٹھا اندازہ تا کرو یار آج جڑے ویلے کوئی عاشق مدنی دا ذکر سنے دے ایمان تازہ تھی میں یا کہنا صحیح اللہ خوش رکھے ساڑے عاشق رسول محترم جناب قبلہ مستری مشتاق احمد صاحب کو جنہیں اپنا رزق حلال خرچ کرتے آج سونے نبی سندھ ملاد دی محفل سجائیے تے خدا دی قسم ساڑے مدنی کریم فرمیندن آنا جلیس و منزہ کرنی فرمینے جتھا محفل ملاد ہو سے جتھا میں محمد دی یاد ہو سے وہاں جا میرے قدمیں نال عباد ہو سے ساڑے مدنی کریم ساڑا ایمان آمن تا آ سکتے یہ اتھاؤں نگاہ رلامن تا رلا سکتے میں آدھا حضور سے جو دیکھیں جو ایتا 1400 سال دے بعد آوانا لین تے میرے نا تے ٹھر دے بیٹھیں یہ دیکھیں ہاں میں محمد کو جندڑیاں نہ کھولیں ہاں میرے مدنی کریم دے رنگے ہوئے او خوش قسمت لوگ جیرے حضور سیندہ چہرہ تکیں دے ہن والا بھامیں جتنی کافر ظلم کریں دے ہن حضور دے دیوانے بے پاسے جھاتی بھی کہنا پہ دے ہن فرمائنے ایک جی اگر سبحان اللہ زور دا کرو تا عاشق دا قصہ سنا ہوا چاہ سہی اللہ پاک کو سلامت رکھے ایہو جوش جذبہ چاہیدہ ہے توہاں جمانے دے وچ بڑھڑے دے وچ یارو اساں جے اگر دیرے تے بہتا ساڑی آواز اچھی ہوئے اگر اساں گلے دی محفل چ مندہ کڑھنا ہوئے تا آواز اچھی ہوئے کہ جدہ یار دا ذکر ہوئے والا آواز چھکی نہ ہوئے جے چھکی ہوئی وفا کائن ہوئی وفادار محمد فرمیندے فرمانے آج میرے ذکر چلنگا میں محمد تیری کبار چلنگا میرے مدنی کریم دا نما نما دورے او وقت بھی کوئی ہو رے مدنی بیٹھن غار وچ عاشق بیٹھن انتظار وچ فرمائنے اٹھائی ایک بکر والہا ننڈھڑی عمر دا بالہا یہودی دا لالہا پر راضی جو ہوں دے